پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ امریکہ وچ نریندر مودی کو ایک صحافی سن سوال کیتا کہ بھارت وچ اقلیتاں دے نال امتیازی سلوک کیاں کیتا جا رہا ہے۔ مودی سن سوال گندم اور جواب چنا دے مستاق یہ جواب دیتا کہ بھارت وچ اقلیتاں صدیاں تھی رہ رہی ہیں، حالانکہ پوری دنیا جاندی ہے کہ بھارت وچ مودی دے انہاں تھی بعد کس قدر اقلیتاں دے نال ظلم و جبر کیتا گیا۔ مودی دی قیادت وچ اس ویلے بھارت مذہبی اقلیتاں بالخصوص مسلماناں واسطے ایک جہنم بن چکیا ہے۔ انہاں دی جان، مال، عزت اور دین داؤ تے لگ چکیا ہے۔ مودی دی فاشسٹ حکومت بھارت وچ مذہبی اقلیتاں دی بنیادی آزادیاں کو پامال کر رہی ہے۔ جو بائیڈن دی طرفوں گجرات دے کسائی، مودی دا پرتپاک استقبال ہندوستانی مسلماناں دی زخماں تے نمک پاشی ہے۔ امریکہ سمیت عالمی طاقتاں کو مودی تھی کھل کے آخنا چاہیے کہ وہ ان واسطے رتی قالین سٹنا دے بجائے مذہبی اقلیتاں دے خلاف تشدد بند کرن۔ بھارت وہ ملک ہے جتھے ہندوتوا دے کارندے مذہبی اقلیتاں ہوتے ہندو ثقافت مسلط کرنا واسطے تشدد دا کھلا استعمال کر رہے ہیں۔ منی پور وچ عیسائیاں دا حالیہ قتل عام اس گل دا بین ثبوت ہے کہ مودی دے ہندوستان وچ مذہبی اقلیتاں دے حقوق اور زندگی سخت خطرے وچ ہے۔ بھارت وچ مذہبی اقلیتاں دے خلاف بڑے پیمانے اتے تشدد اور امتیازی سلوک سن ملک دے نام نہاد سیکولرزم کو پوری دنیا وچ بے نقاب کر دیتا ہے۔ حالانکہ انسانی حقوق دی عالمی تنظیماں سن بھارت وچ اقلیتاں دے خلاف حملے کو روکنے وچ مودی حکومت دی ناکامی کو مچ واری اجاگر کیتا ہے۔ ماہرین دا آخنا ہے کہ عالمی دنیا دے دوہرے معیار سن مودی حکومت کو بھارت وچ اقلیتاں دی نسلی صفائی دے منصوبے کو جاری رکھنے دی اجازت دیتی ہے۔